الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائی السلام علیکم. حمد و درود تو بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم دی مقدس عظیم بارگاہ کے اندر خالق کائنات بندہ ناچید نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنیاں تو دائمی پناہ بخشے. اپنے پیاراں دا صدقہ دین حق دے حق فقیراں دا صدقہ رب العالمین جل مجدہ الکریم بندہ ناچید نو کلمہ حق بولن دی اپنی رحمت نال توفیق عطا فرماوے. فضل ماڈل بستی شور کوٹ ملتان شریف نزد بہاول پور بائی پاس اج دی مبارک محفل بسلسلہ ایصال ثواب و میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم برادرم محمد سلیم صاحب انہاں دے والد گرامی مرحوم جنہاں دے واسطے اج دی اس پاک محفل دا اہتمام ہے.
دعا ہے رب العالمین جل مجدہ الکریم مرحوم نو اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرماوے. نبی دو عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی شفاعت نصیب فرماوے. عزیزان گرامی، میں جناب دے سامنے جس موضوع تے خطاب و بیان کرانگا اس دا عنوان دس دینا حقوق کے قرآن. توجہ نال بولو سبحان اللہ. فکری اور اصلاحی موضوع وقت دی ضرورت ہے. سنگی جان دن کہ اساڈے خطاب و بیان کوئی رسمی رواجی نہیں ہوندے، وقت دی ضرورت دے عین مطابق ہوندے. جو مرد ہے ان دا علاج ہونا ہے. اللہ جل شانہ دی مدد توفیق دے نال انشاءاللہ العزیز جنی کو گفتگو کراں گا جھوٹ نہیں بولاں گا، خوشامد نہیں ہونی، کسے دی جیب تے نگاہ نہیں ہونی. جو حقیقت مسئلہ ہے ان دا بیان ہونا ہے. جی عالم منبر تے بیٹھ کے جھوٹ بول لے تے ایمان نال دس مڑ عوام دا کی بنے گا؟ کوئی جھوٹ نہیں ہونا. پورے خطاب و بیان دے اندر کوئی مائی دلال ایک جھوٹ ثابت کرے گا اساں ساری زندگی کتاب چھڑ دیاں گے. اصلاحی خطاب ہونا ہے. جو ماحول معاشرے دے اندر جرم ظلم فتنے فحاشی عریانی بدماشی کفر یہودیت دا ایک سیلاب ہے، امت مسلمانوں برباد کرن دے منصوبہ جات نے، انہاں دا پردہ کھولاں گے. مومن نو دساں گے بھئی یار اللہ لیا بچ جا. میں انشاءاللہ العزیز جڑا خطاب بیان کرنا ہے محض اللہ رسول دی رضا دی خاطر کرنا ہے. اور ایک گل وکھری ہے کہ جس گل تے اللہ رسول راضی ہون نا مومن بھی ضرور اس گل تے راضی ہوتا ہے. ہاں تو عزیزم خالق کائنات نے نا کائنات نو بنا کے انساناں نو بنا کے تے انساناں دے اوتے انساناں دے حق بنا دتا. والدین دے حقوق اولاد دے ذمہ نے. والدین دے حق نے، انہاں دی فرما برداری کرنی ہے، انہاں دا ادب کرنا ہے، انہاں دی تعظیم کرنی ہے. اولاد واسطے نے تساں ماں باپ دا ادب کرنا ہے، تعظیم کرنی ہے، انہاں دا جائز حکم مننا ہے، ناجائز نہیں مننا، جائز مننا ہے. فرما برداری رکھنی ہے، حکم دن رات کرن، سردی گرمی دی اخیر ہوے کرن، جائز مننا ہے. اے حقوق اولاد دے ذمہ نے، والدین دے. اور رب العالمین نے مڑ اولاد دے حقوق بھی والدین دے ذمہ رکھ دیتے. بھئی جی تواڈے ہیں نہ تے مڑ انہاں دے بھی ہیں، تساں بھی انہاں دے حقوق پورے رکھو. اولاد دی تربیت اسلام دے مطابق کرو، دین اسلام دی تعلیم انہاں نو دیو. شرم حیا غیرت خودداری انہاں نو سکھاؤ. اسلاف امت والا جذبہ ایمانی انہاں دے اندر بیدار کرو. یعنی اسلام دے عین مطابق انہاں دی کرو تربیت. اے اولاد دے حقوق کے شامل والدین تساں ادا کرو. اے نہیں بھئی خالی والدین دے حق ہیں تے اولاد دے کونی. اس عدل والدات عدل فرمایا انہاں دے بھی ہیں، انہاں دے بھی
سمجھ آوے تو سبحان اللہ. پانی تازہ ہو سکتا ٹھنڈا تو نہیں. مرشد دے حق اسلام بنائن اللہ رب العالمین بنائن بے آ حقوق مرشد دے نے مرید نو حکم پورے کر اور مرید دے حقوق اللہ زونے مرشد دے ذمہ رکھن تو بھی پورے کر. استاد دے حقوق اللہ بنائن شاگرد دے بھی بنائن نال پہ او اون دے پورے کرے تے شاگرد استاد دے پورے کرے. ایویں ہے کہ نہیں؟ مرد دے حق عورت دے ذمے اور عورت دے حق مرد دے ذمے اون دے پورے کرے تے بخت والی مڑون دے کرے. حتیٰ کہ رب العالمین جل شانہ بندیاں دے حق بھی اپنے تے بنا دیتے. وہ بے نہاد بناون والا رب خالق تعالی کہ میرے حق جدو میری مخلوق پورے کرے تے مڑ مخلوق دے حق بھی میں رب دے ذمہ نے. توجہ آئے کی بھئی جدو میری مخلوق مینو ایک مننے میری طاعت عبادت بندگی کرے میرا شریک نہ ٹھہراوے کسے نو تے مڑ اللہ رب العالمین فرماندا ہے انہاں دے ذمے جیڑا میرا حق بندا ہے کہ جدوں اے انج کرن کہ شریک نہ کرن تے مڑ میں رب سونا انہاں نو بخش دیاں. حتیٰ کہ جس رب جانوراں نو بنایا ہے نا انہاں دے بھی حقوق بنائے. عاجز مخلوق کے کمزور ترین کیڑی قبیلی ان دے بھی حق اللہ بنائے. کیڑی نو کنے بنایا ہے؟ کیڑی نو کنے پیدا کیتا ہے؟ اللہ تعالی. ہاتھی نو سمندر وچ بلاں بلاں وجود رکھن والیاں بلاواں پئیاں وڈیاں وڈیاں جے پاسا پرتن تے پورا جہاز ہی پلٹ چڑا. انج دی مخلوق پئی ہے سمندر دے اندر اللہ بنایا. ایڈی ایڈیاں وڈیاں جناب جانور جڑے رہن والے ہیں سمندراں دے اندر انہاں دی بھی اکھ بنائی نک بھی بنایا کان بھی بنائے. اللہ سونا انہاں دے مقابلے تھلے بالکل چھوٹی جی کیڑی بنا کے نا رب سونے انہوں بھی اکھاں لائیاں. ہے ہاں نک سننا بنایا رب دسیا ہے جی میں اونج کر سکنا تے انج بھی کر سکنا. کل طاقت جو میں اللہ دی کیڑی دے بھی حق بنائے انسان نو حکم ہے زمین تے چل دیا نا اپنی نگاہ زمین تے رکھ تاکہ میری مخلوق جڑی تیری پیراں دے تھلے آ رہی ہے نا جان بوجھ کے انہاں تے پیر نہ دے. اگر جان بوجھ کے دے گا تو میں اس کیڑی پیچھے آخر بھی میری مخلوق کے میں بڑھایا ان دے پیچھے میں تینوں پھڑا سجا دیا میں حق رکھنا. سمجھ آ رہی ہے؟ اللہ دے سی سمجھ آ ضرور جاس اوسی دیر نال کیونکہ ٹی وی پین 7 گھنٹے مولوی سونا 5 منٹ ٹی وی ختم دیا. قوم آج اس وقت کفر اور یہودیت دے ہاتھ گئی ان بندہ جاوے کیڑے پاس یہ سید مہر علی دے ہاتھ ہوندی تے انج نہ ہوندی.
آن نو حکم ہے اپنی نگاہ زمین تے رکھ تاکہ میری مخلوق عاجز تیرے پیرا تھلے نہ آوے. بے شک اگر بے خبری دے اندر آ گئی ہے ان دی تے معافی ہے. جو خبر جو کونی جی یہ جان بوجھ کے رکھے گا تے میں رب العالمین دے بدلے تینوں میدان معاشرے پھڑنا. بے شک یعنی کیڑی تک دے حق اللہ تعالی بنا دیتا. بنا دیتے ہیں. بے شک بنا دیتے ہیں. بندیاں دے بندیاں تے پھر خالق تعالی اپنے تے بھی بندیاں دے حق بنا دیتے. جی جی کہ جدو یہ شرک نہ کرن مینو ایک منن میری طاعت عبادت فرما برداری پوری کرن میں اللہ تعالیٰ انہوں بخش دیاں. یہ حق ہے نہ دا. بے شک حق ہے. جانوراں دے حقوق نے کیڑی تک دے حق بنائے. سوال اٹھدا ہے کہ اس بے نیاز نے اپنے پاک کلام قرآن حکیم دے حق نہیں بنائے. واہ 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 بے شک بنائے نا. کیا بات ہے. اللہ مسلم. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، عظمت و شان قرآن حضرت علامہ مولانا قاری محمد الطاف چشتی صاحب. خوب ہے خوب ہے. واہ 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 واہ. خالق کائنات نے نا اپنے پاک کلام قرآن مجید دے حق بنائے نے مسلماناں تے. جی منن دے بعد جدو مسلمان اللہ رسول نو من دے دین اسلام شرع عقائد پورے رکھ دے اللہ نو ایک منیا سی رسول نو آخری سارے رسولاں دا سردار سبحان اللہ. سابقہ انبیاء رسول نو بر حق فرشتاں تے ایمان جنت دوزخ بر حق خیر و شر دی تقدیر بر حق بے شک عذاب قبر بر حق. بے شک منن دے بعد جڑے مسلماناں تے اللہ دے قرآن دے حق بن دے نا جی او میں دسنا کوئی مائی دلال پروفیسر دس دے اگر اتھے موجود ہے محفل 16 پڑھا 19 پڑھا 17 ڈپلومے جو بنا پڑھ چکا ہے قرآن دے حق دسے 2000 روپیہ میں جیب چ کاٹ کے دیاں گا. کیا بات ہے. واہ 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 واہ. خوب ہے خوب ہے. سبحان اللہ سبحان اللہ. استنجے دا نہیں پتہ. جی جی صحیح فرمایا. زور لگ دیے ہون تائیں یہ قوم رلے حکومت دے رلتے مولوی دہشت گرد بھائی سنی شیعہ نو لگا کھلا شیعہ سنی نو لگا کھلا یہ تو دہشت گرد ہیں. تو میں کہا ہون جڑے تُساں لگے کھلے ہو تُساں کی بلاؤ لگے کھلے نا. جی جی مولوی لگے تے دہشت گرد سرکار گونے پاک لگن تے کربلا دے شہید ہیں. اے مذہبی گفتگو کرن تے دہشت گرد اے ناوی مارن ایجنسیاں مار جاون تے نہ تے تھپ کے یہ دہشت گرد تے تُساں کئی بلاؤ. تو فلانی پارٹی دے 14 مارے ہو تیرے 2 مارے 7 او دے مارے کوئی 19 او دے مارے تُساں قتل بھی کر رہے ہو ہلڑ بازی بھی میدان اسمبلی ٹی وی ویکھن والی قوم بیٹھی پوچھو ہر طرح دی گل مبارک الفاظ درود پڑھ دین ایک بائی تے اب او لگوں گا درود پڑھ دین. یہ مہذب لوگ ہیں ماشاءاللہ انہوں نے ڈپلومے کیے ہوئے ہیں باہر ملک سے ڈگری لی ہے. اے اسمبلی کے کتنی کھلیں اب بول گالی گلوچ او دے میسج کڈی کھلائی او دے کڈی کھلائی او نو آدھا یہ بدماش ہو آدھا او بدماش ہو آدھا اے گنڈا آدھا گنڈا او مرے ہون تا چان چڑا کھلائی مان لاؤ بھئی ہر پارٹی اللہ لانتی ہے اصل اسلام چلاون دے حقدار امت رسول دے اندر او مرد خدا جنو اللہ اسلام واسطے پسند فرمائے. خوب ہے. واہ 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 واہ. کیا بات ہے. اللہ اکبر یا رسول اللہ. اچھا زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. یا
ہوں تے کھلو رہا خدا دا بندہ ڈر جا خدا دی ذات تو ملک جدو دا بنا 60-70 جنہ عرصہ بھی ہو گیا 60-70 سال تو انہاں لاکھ دعوے کیتے نہیں چلا سکے اخیر پوری دنیا نیٹ دے اتے جناب سوشل میڈیا ٹی ویاں دے اتے انہاں دی بدماشی پوری روئے زمین دنیا دے اتے اگلے کافر ویک کے انگلیاں دنداج پائی بیٹھن پہ مسلمان او دا گاند دسدا ہے اون دی بدماشی دسدا ہے جیندے بیٹھے ہو سبحان اللہ ہوں انہوں جمہوری دہشت گرد آخو یہ جمہوری دہشت گرد ہیں چھٹو انہوں پتے مولوی واسطے جیل تین واسطے مرے یہودی تینوں صرف مولوی تے لایا یہ ظالم ہے یہ خراب ہے یہ دہشت گرد ہے یہ فسادی ہے یہ سارے بزرگ بیٹھے انہاں دا اسمبلی دا ایک جڑا بیٹھا ہی نا ایک بھاویں ایڈی داڑھی والا تے بھاویں سانے مچھاں داڑھی مون کے بیٹھا ہی تینوں پتہ وڈے تو وڈا دہشت گرد تے گنڈا انہاں نوں پناہ منگسی ایڈے بنا دہشت گرد بیٹھے تینوں پتہ انہاں گلاں دا اوتھے جا تے مخالف دا بندہ جا کے تنن جتھے 7 نسلاں تائیں بو نہ آوے ہاں کو دس سکدا ہے حقوق قرآن دے کنن جی سانو دسنا پو 70 سال تو فلم ٹی وی ڈرامے ویکھن والی قوم انج قرآن اسلام تو ہونا جا دور تانوں سٹ ہے کہ اج قرآن دے حق دا نہیں پتہ ہر بندہ اپنے حقوق لے پھردا ہے باپ ٹرا پھردا ہے میرا بیٹا میرے حق پورے نہیں کرتا ماں لگے میرے حق پورے نہیں کرتا ہے قرآن دے کنے کرنے پچھلے ہی بولو جڑے گلوں لائے بیٹھے نے وہی بولو پا سارے یار جڑیاں میں گلاں کیتیاں نے تے تہاڈی اکھ ڈٹھی ہے تے مولویاں بیان نہیں کیتا مرو ٹی وی کیتا ٹی وی نو تے تساں انج منتے ہو قرآن تو تے اذان چھڑ دیندے ہو ٹی وی نہیں چھڑ دے مولوی دا بیان چھڑ دے ہوں ٹی وی نہیں چھڑ دے اور اتنا فکر تے درد نال جنہ غور نال قوم اس وقت میں قسمیہ گل پہ کرنا جتنا فکر نال پوری توجہ دے نال فلم ڈرامہ سن دی ان محمد اسلام دین قرآن بانگ نہیں سن دی بانگ پورے مجمع کو ایک مائی دلال کھڑا ہوئے جڑا کہ مولوی صاحب بانگ ہم دیت میں اولاد نو تے گھر والوں ساروں چپ کرو بانگ سنو کھڑا کرو ہاتھ سچ بولا ہے نبی دا میلاد ہن میں دسا قرآن دے حق جڑے ڈڈو ناراض ہو سبحان اللہ جڑے اتو راضی ہو نا او بھی آکھو ہاں صرف مولویاں والی دشمنی لے گئی سانو ایمان نال تاج امت رسول اسلام تو دور او پچھو مامے نہ دے یہود و نصارا بیٹھے انہاں کا صرف میڈیا تے اخبارات تے ماحول معاشرے ملا نو بدنام کرو اے مولی بدنام ہوسی اسلام بدنام ہوسی تے کوئی نیڑے ہی نہ لگ سی آج مسیحتاں ویران ہیں میں سروے کر پوچھا جڑے تراویاں پڑھاونا ہیں حفاظ کرام میں کہا دسو انہاں کہا جی پچھلے سال تا 90 نمازی ہن اس سال 50 تے میں کہا اگلے سال سننا گوارا نہیں کر دی قوم عمل تے بڑا دور پہ ہے بہت دور ہے بہت دور سننا گوارا نہیں کفر دے خلاف نہیں سن دے ڈانگ چک لیں دے کافر دے خلاف نہیں سن دے کافر ساڑھے اسلام دے خلاف بول رہے ہیں
منن دے بعد مسلماناں تے جڑے اللہ دے قرآن دے حق بندن او 4 ہیں کنے بولو بولو ذوق نال ذوق بڑھاتے بولو جیندے جیندے بولو 4 حق اللہ دے قرآن دے بندن ہر مومن مرد عورت پیر امیر غریب تاجر کسان حاکم محتاج سب واسطے 4 فرض مننے انہاں دے 4 حق پورے کرنے یہ ضروری ہے لازمی ہے انہاں 4 جڑے حقوق اللہ دے قرآن دے عین انہاں جو پہلا حق اللہ دے قرآن دا تعظیم کرنی بول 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 سبحان اللہ ارشاد رب العالمین سونا رب فرماوندا الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ اولئک یؤمنون به ومن یکفر به فاولئک هم الخاسرون اللہ سونا فرماوندا ہے اسا جڑی تہانوں کتاب دتی ہے انج تلاوت کرو جویں تلاوت کرن دا حق اس طرح تلاوت کرو جویں تلاوت کرن دا حق ہے انج ایمان لے آؤ انج تلاوت کرو اگر انکار کرو گے جویں تلاوت دا حق انج نہ کرو گے مڑ تساں انہاں لوکاں وچ زیادہ کھلو گے جڑے گھاٹے پاون والے نے اے اللہ دے قرآن دی آیت دا ترجمہ میں تیرے سامنے پیش کیتے ہی آ ہن میں انہاں 4 حق دا بیان کراں سب نالوں پہلا حق اللہ دے قرآن دا ہے کل کائنات نالوں ہر شے نالوں اللہ دے قرآن نو سچا سمجھے اونچا سمجھے اعلی سمجھے باویں حکومت والے باویں پیر ہون اللہ دے قرآن نو اعلی سمجھے حتیٰ کہ ماں باپ نالو بھی اعلی سمجھے تعظیم ود اللہ دے قرآن دی کرے رسول اللہ دے روضے نالو بھی ود اللہ دے قرآن دی تعظیم کرے سونے رب العالمین دے بیت اللہ شریف نالو بھی اللہ سونے دے قرآن دی تعظیم ود کرے صرف ذات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے علاوہ محبوب خدا دی مبارک ذات دے علاوہ کیونکہ محبوب خدا سراپا قرآن نے سونے مدنی تاجدار دی مبارک ذات دے علاوہ کل کائنات دی ہر اوتھا عزت والا مقام شان والا مقام لکھ رب بنایا ہے پر انہاں سارے نالوں اونچا تے تعظیم والا قرآن کو سمجھے توجہ ہے ہاں صدقے جاوا اے تعظیم کرے توجہ فرماوی شان اللہ دا قرآن جو پیا رکھدا وے مولا علی فرماوندا مشکل کشا علی فرماوندا سا کھچ رہیا میاں ساؤنڈ تیرا ہوں پتہ بجلی دا کوئی رول ہے توجہ نال کر مولا مشکل کشا علی فرماندے نے کاش میں بعد جڑا تھلے نقطہ وے میں علی اس بعد نقطہ ہوندا اے او دا کرنٹ تھوڑا ہے میرا چھکدا ہوں چلو توجہ رکھو باؤں سمجھا دیتا تو اپنا کر پورا کر سونا کرن من مولا علی دا کنا شان ہے اب بولو تو صحیح کیڑا مقام ہے مولا علی پاک پا فرمان دن میں قرآن بسم اللہ شریف دی جڑا پہلا حرف ہے با کیڑا قرآن دی بسم اللہ شریف دا پہلا حرف کیڑا ہے با ٹھیک ہے انگریزی دا پہلا کیڑا ہے اے بی سی ڈی کتے گئی نی تو کتے گئی تھی
لگ اور مگر میں ڈٹھے کال قدم خدا دے منبر لڑکی چلا رہی ہے ماں مگر بیٹھی جان دیا پہ پتہ نہیں جان دیا کدے پہ اور چل مگر قرآن تے نہیں کھولا ترقی قوم لیندی ہے ماحول بھی روک دے اسانو گھلا نہیں دینا گھل امریکہ گھل گھل نہیں روک دے گھل لائے پیسہ دکھا بن سکی بن سکی مولا علی پاک مشکل کجا علی پاک فرماؤندے نہیں کاش میں علی بسم اللہ شریف دی باؤں دا نقطہ ہوندا پورا حرف با نہیں فقط نقطہ تے مولا علی دا شان مقام والا پر مولا پاک علی دسیا وے کتھے ایک نقطہ کتھے رب دا پورا قرآن صدقے جاواں تا کر کے کل خدا دی خدائی تو اچا تیال اللہ دے قرآن نو سمجھے لاکھ زمانے تے جناب علوم فنون آمن ڈگریاں والے آمن لندن برطانیہ دے ڈگریاں چک کے آمن جناب ڈپلومے کر کے آمن لاکھ ترلا لاون مومن دا حق بندہ سمجھے اللہ دا قرآن روئے زمین دی ہر ڈگری نال والا ہاں صدقے جاواں قدم خدا دی اے او اعلی قرآن جدے تے میرے مولا حسین نے 72 وار چھڈا اج تعلیم اللہ دے قرآن دی دسی مولا علی پاک سرکار اج دسی میں بعد نقطہ ہوندا علی اکبر جیسا کربلا دے میدان دے اندر مولا حسین وار کے دسیا اے اسا اہل بیت دے گھرانے دے فرادی قرآن دی اج عزت جان دے تے جے آکھے رسول اللہ نے یار صدیق پاک دی گل کرا رب سونے دے پاک کعبۃ اللہ نال بھی قرآن دی تعظیم ادب کرنا ضروری ہے ود عزت کرے ود تعظیم اللہ دے قرآن دی کرے صدیق پاک رسول اللہ دا یار نواں جدو اسلام لے آندا چند آیات بینات اللہ دے قرآن دے اتر پئیل پورے قرآن دا نزول نہیں ہویا چند آیات اتریل سیدنا صدیق اکبر سکھیاں محبوب خدا تو گھر دے اندر بیٹھ جانا اللہ سونے دے قرآن دی تلاوت کرنی عاشق دی زبان ہونی ذوق مستی ہونی آپ سرکار جدو اللہ دے قرآن دی تلاوت کرنی اور چند آیات بینات زبان صدیق اکبر دی ہونی ہی آواز جدو پڑی مکہ دی گلیاں بازاراں دے اندر کافراں دی عورتاں مرد بچے بوڑھے انہاں دے کلے اللہ دے قرآن دی آواز جاری اے تعظیم رب دے قرآن دی ہے اے تے پتھر بھی پگھلا چھڈ دے او پچھلے بولو مٹی دیا کداں کداں نگ پورے کرن آئی بیٹھی قوم بولو تے صحیح سیدنا صدیق اکبر پاک جدو تلاوت کرنی پاک صدیق دے گھر مبارک دی چار دیواری دے باہر کافران دے مرد عورت دے بچے تے بڑھڑے انہاں صدیق پاک دے گھر دی جیڑی باہر کندے دے باہر کھلو کے کن لانا اللہ دا قرآن سننا ایسی تعظیم ہونی انہاں آکھنا صدیقہ قرآن سچے کلمہ پڑھا سانو رسول اللہ دا غلام بڑا مسلمان بن جانا کافرانو خبر پہنچی بھائی صدیق پاک بڑا کم پہ کرتا قرآن تلاوت کرتا تے ساڈے جناب بڑھڑے بال تے ساڈیاں گھر والی جڑے ٹکر پانی پکاندے نے کلمہ پہ پڑھ دیاں اسلام دے اندر داخل پہ ہو دیاں جے رات دن صدیق پاک دے حکم رہا تے سارا مکے دا مکہ مسلمان ہو جانا ہے ابو جہل انہاں نوں جدوں خبر ہوئی انہاں میٹنگ کیتی میٹنگ کرن دے بعد صدیق پاک دے گھر آ گئے دروازہ کھٹکھٹایا ابو بکر سرکار باہر تشریف لے آئے ہیں ابو جہل دو ٹوک الفاظ بولے کہنے لگے ابو بکر ساتھو برداشت نہیں پیوندا ساڑے جناب گھر دیا بیبیاں بڑھڑے تے جناب بال او تیرا قرآن سن دینا بعد مسلمان پہ بڑھ دل آیا ابو بکر دھیانو گوارا نہیں یہ قرآن چھت
یا مکہ چھڈ بولو یا قرآن ساؤنڈ والے نہ چھیڑو نہ دل ویکھو اے بتیاں بال لے بجھاوے پھٹاکے مرائے جو کرے چھڑ دو آ گئی ہے چلو آ گئی ہے ہاں مہربان آ گئی آ گئی سی آ گئی تھوڑا نسن کا ارادہ تو نہیں آ میں دس دے چل رہی دنیا ذہن اس طرح کا بنایا گیا مولوی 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 میں کہا ہون واج بے شک بے شک بے شک تو بولا واچھا نہ چیر چھڈن تیری 1.5 سال کیس چلا تھا کہ نہ آئے مرو جیل بن دے نہ آئے 1.5 سال ایڈا سا تو فیصلہ اسی کو بمپ سٹے آ تھا ہوں آپ دے اتنے وجدی کلی نے وعدے یہ نا انصافی ہے یہ خراب ہے یہ فلاں ہے یہ فلاں ہے یہ فلاں ہے مگر نہ چھڈوا تے نہ پونی وا اور جیندے مویا کو سبحان اللہ چل گیا ہے فل کرنٹ دے سا نہ کتے توجہ نہ لاکو سبحان اللہ ابو جال دا جناب جڑا عملہ سی ابو بکر باغ سرکار بار تشریف لے آئے ابو جال کہنے لگا ابو بکر یا مکہ چھڈ یا قرآن چھڈ ابو بکر نے فرمایا ابو جال سن عاشق تھی نہیں ڈریا نہیں گھبرایا مکے جیسا شہر وطن تھی 2 ٹوک جواب دیتا فرمایا ابو جال مکہ میں چھڈ سکنا وہاں پر مولا کا قرآن میں چھوڑ سکتا ہی نہیں جواب دیتا ہے فرمایا مکہ میں چھڈ جاواں گا مولا سونے دا قرآن میں ابو بکر نہیں چھوڑ سکتا ابو بکر نے گھر والوں نے فرمایا تیاری کرو جو سامان ہے سی ابو بکر سرکار بنیا تے ٹر پے ہائے ہائے بول بول سبحان فرمایا عاشق سوئی او حقیقی جڑا یار قتل مشوق تے منے عشق نہ چھوڑے اتے مکھ نہ موڑے پیا سے تلوار کھنے جت وال ویکھے او سونا راز مہیدا عاشق لگے سے بندے سچا عشقی
حسین علی دا سر دیوے راز نہ بنے راہ عشق دا راہی رسول اللہ دا یار ابو بکر صدیق ٹر پیا وے مکہ پاک نو الوداع فرمایا ہے قرآن چھڈیا نہیں سن تعظیم صدیق پاک کیویں کردے دن اللہ دے قرآن دی چل پے نے مکہ دے باہر سفر جاری رستے دے اندر ایک یہودی مل پیا جڑا بچپنے دے اندر صدیق اکبر پاک دا بیلی ہوئی ابن دگنا حدیث دی کتاباں دے اندر اوندا نام آیا ابن دگنا مل پیا تے جدوں ویکھیا صدیق پاک دا سفر تے سامان تے جا رہے نے کہن لگا ابو بکر خیر ہے اے میں کی پیا ویکھنا ابو بکر نے فرمایا ابن دگنا تیرے جڑے یار تے بیلی ہیں ابو جہل ہوری او مینوں مکہ رہن دیندے نہیں او آکھدے یا مکہ چھڈ یا قرآن چھڈ تے ابو بکر اس تے قرآن تے بچے وار چھڈنے قرآن نہیں چھڑ سکتا ابن دگنا جدو سونا تو کہنے لگا ہے ابو بکر تیرے جیسا شریف و تبا انسان یتیمہ دے سر تے ہاتھ رکھن والا بیوہ دی خدمت کرن والا محتاجاں دا مددگار ایڈا سونا شریف تے سچا بندہ تے ایڈا پار ساتھ تے نیک تیرے ورگا مکے دا شہر چھڈے تے نہ رہے مکہ اے کوئی توک بن دے ابو بکر دا ہاتھ پھدا تے کہن لگا چل میں انہاں نال گل کراں گا واپس آ چل واپس ہاں ابو بکر پاک نو لیندا گھر بٹھایا انہاں نال جا میٹنگ کیتی کہن لگا تانوں خیر ہے حیا کرو کیوں ابو بکر نو نران دے کادا جرم ایڈا شریف و تبا بندہ ایڈا پار ساتھ نیک کدے کسی تے ظلم کیتا ہوئے تے دسو ابو جہل کہن لگا تے ابن دگنا تینوں خیر ہے قرآن پڑھ دے اتنی اچھی آواز تے سوز و گداز نال ساڈیاں تے عورتاں مسلمان پیوں دی بال پہ مسلمان ہوندے بوڑھے پہ مسلمان ہوندے ساتھوں برداشت نہیں ہوندی اسی نہیں ران دیندے اس آکھا یار کوئی راہ کڈو ابو بکر اتھے رہ جائے تو کوئی مہربانی کرو انہاں کہاں ایک طریقہ ہے سارا غور و فکر کیتا انہاں کھینج کرنے ابن دگنا کرن لگا ابو بکر نا وطن بھی نہیں چھڈے گا تو قرآن بھی نہیں چھڈے گا ابو جہل اور پریشان انہاں کہ ابن دگنا خیر ایک کی میں ہو سکتا ہے وطن بھی نہ چھٹے دے قرآن انہاں کہ جی اس طرح کرنے میں ابو بکر نال جا کے معاہدہ کر لینا قرآن پڑھے پر پڑھے ہولی دل لے نہ آواز اچھی ہوئے نہ سنن تا مسلمان یہ کافر مننا ہے قرآن سن دیں تو مسلمان ہوں تاں تو مولوی دے سپیکر لاندے پن مسجد تے قرآن پڑھ دو اذان پڑھ دو تقریر کر بند تو موت دکھو دے 8 فٹ دا سپیکر ہوندا ایتھوں وجے تے او وڈے اڈے تے جو پہنچ چھوٹا ہوئے ہاتھ اسلام والا تے کوٹ کوٹ انہاں دیاں کھچاں تے انہاں نوں کھوتاں دی لید بندہ ملاوے ایتھے میلے جس تو قابل ہو اے طاقت بان دے قابل ہے اب بولے گونگا ساری دیاڑ انہاں نوں چکا چکا ٹوکرے لداں دے تے شام نوں انہاں نوں جناب آ جڑے گھڑا بن تے بکرنے ہوندے چ روٹی تنو لام لوٹا میں مور نو نرنگی وا وار کی یکا سبو کاپا ساراں دا حال ہی تک کچا مرو ہن تے پکا لو ہن تے پکا لو مولوی گندے تے سارے گندے تے ہن اے میں علی اگاں تو چل مینوں ایویں اندر ایک اگ لگی ودی میں وچوں جوڑ جا ابن دگنا کافراں دے نال ابو جہل نال معاہدہ طے کیتا ہے
ابو بکر دے کول آ گیا ابن دغنہ کہن لگا ابو بکر یارا ہن کچھ میری بھی من قرآن نہ چھڈ مکہ وطن جیسا نہ چھڈ ابو بکر فرمایا کہ ابن دغنہ کہن لگا ابو بکر پڑھ قرآن پر پڑھ ہولی پڑھ منع نہیں کر دے پڑھ ہولی آواز اچھی نہ ہوئے باہر نہ جاوے کیونکہ باہر جاندے ہو کلمہ پڑھ لیندے نہ پڑھ اچھا نہ پڑھ ہولی پڑھ لے دل وچ پڑھ لے ابو بکر نے فرمایا ابن دغنہ ایک کام ہون لگا نہیں میں میرے کول نہیں ہونا ابن دغنہ کہنے لگا یار کوئی میرے الوے تو مہربانی کر آپ نے فرمایا چلو کر کے ویکھنے ہیں پہلا دیہاڑ آیا ہے او وقت ویلا آیا جس وقت نو صدیق پاک بہ کے اللہ دا قرآن پڑھتے سن او ویلا آیا ہے ابو بکر صدیق مولا دے قرآن دی تلاوت شروع کیتی ہولی آہستہ آہستہ عشق آیا ہے جھنجوڑیا وے ابو بکر قرآن سجا ہوئے ہولی پڑھیا جاوے دبایا جاوے نانا چک دے ابو بکر نے آواز چک دیتی پہلے نالو بھی ود چاروں سمت دیوانہ وار تے جناب پروانے وانگو جویں شمع جلدی تے ہزاراں پروانے جناب آ جان دیندے سینکڑا ہزاراں کافراں دے عورتاں بال بڑھڑے آ گئے کن لائی کھڑے نے ساڈا تے لگا فلم تے کھلا ہے پر کافر قرآن دے لائی کھڑے ہائے ابو بکر دے تے مسلمان پہ ہوندے نے ابو جہل انہاں نو خبر پہنچو نہ ابن دغنہ نو بلایا جڑا معاہدہ طے کر کے گیا سی انہاں کہا ابن دغنہ تیرا بیلی تروڑی کھڑائی او تروڑی کھلائی آسانے تینوں آکھا ہوئے اس طرح کرنا والا نہیں ابن دغنہ صدیق پاک کو ابو بکر کی کیتے فرمایا میرے کولے نہیں ہوندا مکہ پہ تے میں گیا صدیق پاک مکہ ورگا وطن چھڈیا پر رسول اللہ دا قرآن نہیں چھڈیا دسے مکہ کجا کھول کائنات تو ایسا اونچا تے سچا تے اعلی محمد قرآن نو سمجھنے ہیں اور یہ پہلا حق ہے اللہ دے قرآن دا مسلمان تے کہ کل کائنات تو اعلی جس کی دے مسلمان کلمہ پڑھن والے قرآن تو اچھا کسے نو یا کسے دی تعلیم نو چا سمجھے کہ میری بیٹی اعلیٰ تعلیم کے لیے لندن میں گئی ہوئی ہے اس انگریزی دی تعلیم یہودیت نو اس اعلیٰ چا سمجھے اور محمد قرآن نو نعوذ باللہ من ذالک ادنا پہ سمجھدا ہے اور لاکھ مسلمانہ دی برادری وسے بچنے میں نماز پڑھے مسلمان ہو سکتا نہیں کتنے بیٹھے چلے کلمہ اللہ رسول دا پڑھے مومن صدا میں آکھے اللہ ایک کے رسول آخری کلمہ پڑھے اللہ رسول دا تے ٹیٹان اعلیٰ تعلیم ان کی ہے ہمارے قرآن آلہ گنگا تن نے خبر کربلا دے حسین نو پوچھ قرآن کی اور انہاں صحابہ پاک نو پوچھ جنہاں اپنی چڑھ دی جوانی بیٹھے قرآن تے کو عادت کسے مکہ چھوڑیا تے کسے مدینہ کوئی کسے گیا تے کوئی کسے گیا اچھا امام محمد رضا دی گل کر سنیاں دا تاجدار اچھا امام محمد رضا فاضل بریلی جنہاں دا سلام پڑھنے جمعہ دا جمعہ مصطفیٰ جان رحمت بے لاکھو سلام انہاں دا فتح وردویہ شریف دی گل نہیں آپ قرآن دی عزت تعظیم دے بارے گل پکڑ دے نکلا دا فقیر ہی انہیں اپنا پتر قرآن پڑھاون واسطے استاد صاحب کو لے کے جڑا قرآن پڑھاون والا سی کیونکہ اللہ دے فقیر دی یاری تے اللہ دے قرآن نال ہونی نہیں لے گئے استاد جی میرے پتر نو اللہ دا قرآن پڑھاؤ قرآن شروع ہویا فاتحہ شریف
پتر پڑھ لئی ہوں خبر پہنچی اس اللہ دے فقیر نو تیرا پتر سورت فاتحہ دا حافظ ہویا کلی سورت فاتحہ. آپ خوش ہو گئے. 400 سونے دے روپیے کاغذ پہ نہیں. انگریز آیا اپنی مونگری مانج گیا سونا ہی ساڈے کولو ابو ڈڑا نو پوچھ جڑے 90-100 سال ایڈے ایڈے دن پیسے ہوندے ہیں چاندی تے سونے دے. ہر ملک چلدے ہیں ہر گلی ہر بازار جتھے جاؤ چلدے ہیں سونا ایو لے جا انڈیا چ آکھ دا لون دے انہاں بوتھے تے ایتھان بدلا پیا ہوندا کل دا وڈا بند کر لے چھوٹا بند کر لے 500 والا بند کر لے او بند کر لے او بند ایڈے اپا کلا لے کہ اپنی مونگری مانج تے آ دے گی سونا چاندی لا گیا سکے آئی لو خیر خواہ جو اپنا ہویا جی ہن ٹی وی تے موبائل اس دتا ہو چھوڑے نو دیو تو سن لو لیپ ٹاپ مفت ویکھو فلماں باہر دے ملک دی خیر خواہ جو ہے ماما ایڈا مسلمان تے مہربان ہوئے خلقا پھر وہ آتا کھا لیپ ٹاپ مفت ہے فری کتاباں فری ٹور فری باہر دے ملک دے ویزے فری آئیں پکنک منائیں ادھر جائیں ادھر جائیں فری فری فری. واہ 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 ماما واہ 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 ماما او سکا ماما 5 نہیں دیندا آ گنگے جاگ دے بیٹھے ہو کوڑ مریندا بیٹھا کہ سچ بولیندا بیٹھا تو اے کرے حکومت آون دے تے مڑ تیرے نال ویکھ کے سلام والے تے تو ہوندا کتھے. جی ہاں ساڈے بزرگ فرماندے سویرے اعلان ہو جاوے پاکستان میں حضرات پاکستان میں اسلام کا نظام آ چکا ہے 70% بندے اٹیک نال اسلام آ گیا ہے. کیوں سود بند رشوت بند کنجری بند بازار بند ناچ گانا بند کتن دی لڑائی بند عورت دی بے پردگی بند جناب ڈسکو ڈانس بند تھیٹر ملتان والے بند ڈرامے بند نظامی بند ککڑ بند فیضو بیوٹی پارلر بند بیبیاں گھر بندے مسیت جھوٹ ہونا کوئی نہیں ہر پاس سچ نہ کوئی رشوت نہ کوئی چٹی نہ وڈی نہ چوری نہ ڈاکہ نہ یاری نہ ظلم نہ فتنہ نہ فساد نہ قتل نہ عظمت و شان مصطفیٰ عظمت دین اسلام علماء حق اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد الطاف چشتی صاحب. اسلام آ گیا نا تے تیرے باول پور بائی پاس چوک جڑے کھلوندے نا ارو کے موٹر سائیکل کاغذ چیک کرا بیڑا منہ وچ چیک کرا اور سر جان دی کر غریب بندہ مزدوری کرنا مہربانی کرو جا اب بند کر اے کو نہیں ہو موج مستی مرے پھر غریب آپ تے ٹرتے یہ تو شکر کر جے 5 سال اگلے باندھے نہیں نا یہ سکوٹر تے ٹیکسی تیرے خالی پیدے چلن دے اتنے رکے سے تمہارا جتی کا جو بوتھ تھا وہ ادھر کیوں تھا ایمان نالا پوجلا سکوٹر والے لائسنس ہوندا ہے ہیلمٹ ہوندی ہے سارے کاغذات بتی سارے موڑیا دن ہوا کم ہے ماں کا تیرے قانون تو صدقے وہ صدقے انگریز مامے آ یہودیا بڑا سونا لایا ہی وہ غرق تھی میں شاءاللہ شیطان دے نالا شر تھی اللہ لعنت خدا دی پوی سونا لائے. چلیے گا مولا دونے دے قرآن دی سورت فاتحہ شریف دی خبر ہوئی 400 جناب سونے دے پیسے تھیلی دے اندر فقیر پائے آگے مدرسے دے اندر جتے قرآن پاک پڑھتا تھی استاد صاحب کو لائے تے جناب سامنے انہاں دے روڑ دیتے ہاتھ بننے حضور استاد جی مہربانی اے جناب تو میرے پتر نو سورت فاتحہ شریف پڑھائی ہے اے تہاڈا ماڑا جیا ایویں حقیر جیا نکا جیا نظرانہ جناب دی خدمت قبول کرو.
استاد صاحب جدو ویکھا بھئی سونے دا ڈھیر لگ گیا، آخر جناب 4000 سونے دے پیسے سن سامنے ڈھیر لگ گیا. انہیں جدو ویکھیا تے کہن لگا قبلہ کی پکڑ دیو، میں جے پڑھایا کی ہے علی تے میں کلی سورت فاتحہ پڑھائیے تے ان ڈھیر پیسہ سونے دا خیر تے ہے تانوں. اے گل جدو استاد کیتی اللہ دے فقیر نے اپنے پتر دا ہاتھ پھڑ لیا، فرمایا اٹھ پتر، میں تینوں ایندے تو پڑھانا نہیں، ایندی نگاہ دے اندر سونے دی قدر بہتی ہے، سورت فاتحہ دی نہیں. مرے اسلام پڑھ، اسلام پڑھ، اسلام پڑھ، اسلام پڑھ، اسلام پڑھ، اسلام پڑھ. ہاتھ پڑے آدھ لے گئے، فرمایا پڑھاؤنا نہیں. اے تے 4000 سونے دے جناب اشرفیہ پیسے کینے. کل خدا دی خدائی دا سونا چاندی دے پہاڑ، ایک پاسو محمد دے قرآن دے حرف دا ایک زبر ایک دیر یا ایک نقطہ ایک پاسو. توجہ ہے بھائی. ایک پہلا حق اللہ دے قرآن دا کیے تعظیم کرنی اللہ دے قرآن، ادب کرنا اللہ دے قرآن ہے. انہاں پڑھیا تے لے گئے، نہیں پڑھایا کہ اینو قرآن پاک دی سورت فاتحہ دی عظمت دی اینو اندازہ ہی نہیں. سورت فاتحہ کیڑی عظیم ہے، ان سونے تے نگاہ رکھی بیٹھے بے اینا نظرانہ. ایک واقعہ خضر پاک دا سنا دے. کیوں بزرگ فرماندن سورت فاتحہ شریف وچ نا رب سونے دے 4 وارا نام مبارک آیا. 4 وارا لفظ اللہ ذاتی نام ہے، رحمان صفاتی، رحیم صفاتی، رب صفاتی. 4 وارا نام آیا. فرمایا تے ایک وارا نام آوے تے جنہ فقیرہ دی نگاہ ایک وارا رب دے نام دی عظمت کیے. اتے 4 وارا فاتحہ چاہے کلے تے اندے علی سوننا بہت ہے. ہائے ہائے. سیدنا خضر علیہ السلام کھڑے سن، سائل منگدے سوال کیتا بھئی اللہ دے نام تے مینوں دیو. آپ جیب دے اندر ہاتھ پایا تے خالی، کیونکہ اللہ دے فقیر دی یاری پیسے نال نہیں ہوندی، اللہ دے قرآن نال ہوندی ہے. جے خالی سن کوئی پیسہ نہیں تے ہن دا فقیر پراڈو دے بیٹھ، فقیر پراڈو 5 منزلہ کوٹھی 7 ڈشاں اُتے پیاں، مرید سائیکل تے فقیر پیر ہے. مگر پیر ہے جے تو فقیر ہے تے سائیکل والا مڑتا ہی تو بڑا فقیر ہے. دنیا پٹھی، تعلیم جو پٹھی، عربی سدھی، اردو لکھ سدھی، پنجابی سدھی، سرائکی سدھی، بلوچی سدھی، سندھی تے انگلش. پیسہ ملتا ہے نا، پیسہ. ساری دنیا اس وقت میں سدھی ہلکی جڑی ہوئی کلیے پیسہ. نوکری نوکری، تنخواہ تنخواہ تنخواہ، بیٹی جاوے، عزت جاوے، بہن جاوے، دھی جاوے، آپ جاوے، پتر جاوے، جتر جاوے، پیسہ لے جاوے، پیسہ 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 پیسہ، کوٹھی ٹوڈی گڈی پراڈو. ایک آدھی خاطر مرد کھلیں، بیٹا جج بن جائے گا، افسر بن جائے گا، فلاں بن جائے گا، فلاں بن جائے گا، دنیا اچھی چلے گی. قبر 10 خبر پوری روئے زمین دیا کتاباں چون کیڑی کتاب ہے جڑی قبر چ 10 ہوئے. اور پچھلے دسو، پچھلی بار 1-2 بار تقریر کر گیا ٹی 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 ایڈا کہندا سی، اودا کہندا سی، یہ کردا سی، وہ کردا سی، یہ کردا سی، وہ کردا سی، یہ نہیں کہنا چاہیے، وہ نہیں کہنا چاہیے. میں کہا مینوں پتہ، میں بیٹھا تھانے دار کرسی تے بیٹھا، وہ سامنے جب بولو 2 بوتھے تے مار رہے ہو. مینوں پتہ میں بیٹھا، میرا نظام میں چلاونا. مرے ممبر تے عالم بیٹھا، انہوں پتہ کی بولنا.
کیا بات ہے. نعرہ تکبیر، نعرہ رسالہ، عظمت و شان مصطفیٰ. تیرا جو کام ہے تو کر. تو کریانے تے بیٹھا، کریانے تے سودے تول، تجھے سبزی والا سبزی تول، فروٹ والا فروٹ تول، ادھر ریٹ پوچھ کریٹ لایا منڈی تو جو جا کر کر. وہ تیرا شعبہ ہے. پا نہ پڑی تے بھاج متھی تے بڑی. تینوں کی پتہ اتنے بیٹھے بولنے والا کی بولے. تو علم پڑھ، قرآن شرح تفسیر سارا علم تمام کر تے موڑ بول. چلیے گا کیڑی گل تے بیٹھے آپ فقیر پانچ منزلہ اللہ سرکار فقیر بنا. آپ جدو ہاتھ مارے آدھے دو جیباں خالی تن فرمایا اللہ سونے دا نام خالی لوٹانا بے ادبی ہے. جنہیں سائل سوال اللہ دے نام دا کیتا دیا بات بننا فرمایا بلیا میرے کول پیسہ دے کو نہیں پر مینوں نوکر رکھ لے. میں اپنے یار دے نام تے وک جانا جتھے جناب منڈی لکھدی ہوے مینوں ویچ دے بھی اوندا جناب غلام وکدے سن. اس بندے پھڑیا لے آیا منڈی تے خضر علیہ السلام مولا سونے دے نام دی خاطر وک گئے نے. خریدن والا آیا خرید لے گیا وے جناب. سویر جدو ہوئی وہ کہن لگا جنہیں خریدی دی وہ کہن لگا میں بازار جا رہا ہاں. آج جناب ایک مٹی دا پہاڑ پیا وے ایتھے جناب تو جناب مزدوری کرنے نو چک کے فلاں ٹپے ٹوئے دے اندر جا کے سٹ دے نہیں. ہن جناب او ٹر گیا تے اللہ دا فقیر خضر علیہ السلام سن. ایویں جناب جٹ لگا تے جناب پورا پہاڑ جڑا مٹی دا پیا سی ایویں ویکھدیاں سٹ دتا. شام نو آیا ہے جدو ویکھیا کہ ہزاراں بندے رلن ہزاراں تے سینکڑا دن لگن تے مڑ اے چکیا جانا سی تے ہنے چکا گیا. او پریشان ہو سکا ہے کہن لگا سرکار تسی مینوں دسو کون ہو. آ فرمایا تو انہاں گلاں نوں رہن دے تو کام لئی جا. میں تینوں خیر ہے تو چھڈ نہ گلاں تو کام لے. آئی گئی کیتی دسیا نہیں. اگلا دیہاڑ آیا کہن لگا میں سرکار چلیا تے اٹاں تھپڑیاں تے اسا مکان پاونا ہے. آ فرمایا جاؤ. ٹر گیا واپس آمدا اٹاں تھپی گئیاں مکان تیار ہے. قدمے ڈگ مرے اللہ دے نام دی عزت دسنا جنہ دی نگاہ تیرے تے قرآن پاک جڑا اللہ رسول سانو دیتا ہے تیری حکومت والا 5 نمبر دیتا وہ بھی اختیاری ہے رکھ نہ رکھ. ہن تے اسلام یاتا دن اون جی کٹ دیتے یہ نہیں چل سکتے. نکالو اسے حالی جیندہ بیٹھا میری بیٹی 70,000 لے رہی ہے. مر اپڑ قبر استقبال اس اگلا دا بیٹھا کاوڑ چڑھائیں دیو تے موڑ نکل دیا گل تو ٹی نہ کرو تے میں صحیح سنا جاواں. نرم ہاتھ رکھا ٹی کیتی نے تے کام تپ گیا. ایک چوری تسی نہ دوری ایک کون جا سا ایڈے وڈے اللہ دی بارگاہ دے مجرم بیٹھے ہیں کہ اللہ سونا قدم خدا دی جو اپنا عدل انصاف پورا کرے تے ایک سیکنڈ ٹا پہ تھران دے قابل رابے میں پرت چھڑے. گھر گھر فلمہ تے باہر دے ملک انگریزاں تے کافراں دیاں بچی بچی تے عورت عورت تے مرد مرد بڈھے بڈھے تے کعبے دا طواف کر دیاں سین کعبہ ننگیاں فلمہ تے حالی جیون دے قابل ہیں. مسلمان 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 تو میں نو کردار دا صفت دس مسلمان دی نشانی دس مسلمان آکھ دے کنو کوئی تے خدا دا خوف کر کوئی تے ڈر مرے مرنا ہی. کدے رب سونے دے قرآن دین اسلام دے مقابلے نام حق دا بیان ہوئے لاکھ تیرے خلاف ہوئے دل وچ سمجھ مولی دی ذاتی گل نہیں اللہ رسول دا حکم ہے باوے میرے خلاف ہو میں لڑنا نہیں جے عمل نہ کرسا میں ان دے خلاف نہ کرسا. میں کو تینوں انگریز دے پیچھے لاون دی گل کرنا میں تینوں مدینے والے دے پیچھے ٹورن دی گل پہ کر.
شام نو جدو مالک آیا ویکھیا مکان تیار سی قدمے ڈگ پیا ترلے کردا ملدا کردا آخدا حضور مہربانی کرو تسی مینوں دس دیو تساں کون ہو آپ نے فرمایا او جلا ران دے تو انہاں گلاں نو چھڑ تو کم لئی جا آخر او بندہ منتا کردا کردا کہن لگا تینوں اللہ سونے دے نام مبارک دا واسطہ دس کون ہے خضر علیہ السلام نے فرمایا بیلیا ایسے نام پیچھے تے وقتے آیا مینوں خضر آکھ دن بے ادبان ساری ادب دی اد گیت باٹھی وانجے جڑے مڈ قدیم دے او یارا کھیڑے ہون او کدے نہ ہوندے رانجے جڑے ہونی او مٹی دے بھانڈے او کدے نہ ہوندے کانجے چہے دل ادبی او نہ سکھیا باہو دوواں جہانی وانجے اللہ سونے دے نام دی تعظیم میں جڑا 4 سورۃ فاتحہ دے اندر آیا حضرت سیدنا ابراہیم خلیل اللہ ریوڑ بکریاں دا لے کے کھڑے اللہ دا فرشتہ آیا امتحان لینا سی اللہ سونے دا نام مبارک جپیا سینے ٹھنڈ خلیل اللہ دے پے گئی آپ نے فرمایا بلیا میرے رب دا نام لے اوی ادا ریوڑ تے رہی آپ نے فرمایا مڑ مار میرے رب دا نام مڑ جب نہ ٹھیک فرشتہ کہنے لگا ان کی دے گا فرمایا اللہ دا نام لے آوے آپ نے فرمایا بلیا سارا ریوڑ دے رہی مڑ میرے مولا دا نام لے او کہنے لگا اللہ دا خلیل ہون کی دے گا فرمایا انہاں نو چران واسطے تینوں چرواہے دی لوڑ ہونی ہے مینوں رکھ لے پہلا حق اللہ دے قرآن دا ادب کرنا تعظیم کرنی مسلمان تے پہلا حق بندا منن دے بعد اللہ دے قرآن دا کل کائنات تو اللہ سمجھے سچا سمجھے تے جناب عزت والا تے تعظیم والا ہر شے تو اللہ سمجھے صرف محمد دی ذات مبارک دے علاوہ دوسرا حق اللہ دے قرآن دا سمجھ کے پڑھنا کی ہاں جو احکام شرع بیان ہوئے نا ساڈے محل دے مطابق فرض بن دین حلال دا جاننا حرام فرائض واجبات سنت مؤکدہ یہ سارے مسائل جاننے سونے قرآن دے جو سورت آیات بینات ہیں انہاں دا معنی مفہوم او جاننا جی ہن آپ الحمد شریف پڑھنے ہر نماز دی ہر رکعت ہیں پڑھ جاننے توتے والی کر جی انہوں سکھاؤ نا توتے نو اسے بولی تے لگ رہا آپ رٹیے پر پتہ کوئی نہیں جان کے نہیں پڑھی سمجھ کے بھئی سورت فاتحہ دے اندر رب سانو کے حکم کیتے کی گل منع کیتی کوئی ہے پتہ مالو او بھائیا کوئی ہے پتہ ٹی وی ویکھا کر بڑا پتہ لگ ستنجے تو جا سے ریاضی سمجھ کے استاد تو نہ پتہ ڈیڈی وہ ماسٹر صاحب مجھے وقت نہیں دیتے مجھے سمجھ نہیں آ رہی ٹھیک ہے بیٹا آپ کے ٹیوشن ہو گئے پروفیسر صاحب رات کو آئیں گے 10,000 مانا ہے قرآن پڑھا والا 150 مانا جنتی قوم کی نشانی
جڑیاں میں بھجی جا سیدھی جنہ 150 قرآن دا جے ABCD پڑھاونی تے ریاض سمجھاونی سائنس 10,000 بیڈ تے بیٹھا کولے کولے صوفے پھسا بیٹھا ڈرنک پیپسی فلاں فلاں اگے تے قرآن دے کارے نوں پوچھ دے پھکا پانی نے جی سیاد دا بیٹھا ہاں انما ٹویشن نو نہ مرو چھڑ دیو ٹوٹا جات گئے کلے 150 دے پار قرآن ایڈا ہولا ہے کنڈے کر دروازہ کھولیں آ رہا ہوں ارے انہوں طلبے ہو آوے ایڈا نہ ہولا کر اللہ دے قرآن یہ دوسرا حق ہے قرآن پاک نو سمجھ کے پڑھنا ٹھیک ہے سمجھ کے پڑھنا یہ 11:30 تو مڑ 11:15 سوا گھنٹہ ہو گیا لائٹ والے چلو 10 منٹ کڈو تو موڑی گھنٹے تو اتنے کام پلوتے کڑ سے نہیں میں کیویں نہ وچوں کیا سٹ دے ہوئے نہیں ماں دسنا دعا منگو ختم کریے میں حالی اگا پڑھیے دوسرا حق اللہ دے قرآن دا نو سمجھ ریاضی سمجھ کے فلسفہ سمجھ کے جناب فلانی جڑی بیالوجی فزکس فلاں یہ ساریاں سمجھ کے قوم پڑھ دی جڑی کشتہ جات دی کتاباں نا جی فلانی طب کی کتاب فلانی او بندہ کو لئی آوے بازار چ جناب اودا اوتے نسخہ پڑھے کشتہ شنگرف 8 اگاں دینیاں کپڑوٹی کرنی ہے کنی لینی ہے پھر مٹی کپڑوٹی پھر ٹوئے دی اگ دینی ہے گوئے دی 8 وارا پٹھ دینی ہے یہ کرنی او اوے پڑھ کے تے او جناب نویں حکیم صاحب بناون کشتہ تے جانو خوائشن خیر نال 5 بجے انا للہ و انا مرے اینو سمجھنا پوزی کسے اینو جانا نال کل جاؤ نو آق استاد آ کشتہ ہے آ رتی ہے اے مازہ ہے ایک کی میں کرنا ہے 10 کیڑی قسم شنگراف دی لینی او مڑ طریقہ دسی او جانا نال او سمجھا سی تے مڑ کا نقطے تے پہنچ سے تے جی یا تیب والی بغیر سمجھے پڑھتے تے مرے سدھے بندے مرے سے تیب پڑھتے تے بندے مرے سے سمجھ کے نہ پڑھتے بندے مرے سے تے اللہ دا قرآن بین سمجھے سورت یاسین اج کے رب سانو حکم کی دن کو ہے پتہ سورت رحمان اج رب کے فرمایا ملک کے فرمایا سورت قلم اج رب کے فرمایا سورت بقرہ شریف رب کے فرمایا کو ہے پتہ امت رسول دی لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ کو مانتے ہیں رسول کو مانتے ہیں مولوی صاحب تسی چلو اے میرے رولا پایا فسادی ٹولا تسا مولویاں انہاں رولا پایا تیسرا حق اللہ دے قرآن دا عمل کرنا اے پروفیسر نو کون پتہ ہے نہ گلا انہوں پتہ ہی نہیں جو جناب اللہ دے قرآن دی تعظیم کیتی تھو سمجھ کے بڑھ بیٹھا عمل کرے قرآن دے حکمت پورا عمل کرے جو فرائض نے واجبات نے حلال حرام جانے انہاں تے عمل کرے حرام چھڈے جناب حلال کردا جاوے فرائض پورے سنت پوری واجبات پورے پردہ رکھے غیرت رکھے جو قرآن منع کیتا رک جاوے جتے حکم کیتا چل جاوے پورا اللہ دے قرآن دا عمل کرے چوتھا حق اللہ دے قرآن دا جناب جو قرآن دے اندر پڑھیا سو حق بیان کرے زمانہ دونا ڈرے جان دونا ڈرے حکومت دونا ڈرے اللہ دے قرآن دے حق دا بیان کرے چوتھا حق جو قرآن بیان فرمایا ہوئے اے آسمانی کتابے دا ایک ایک جملہ ایک ایک حرف زبر زیر پر حق سچی ہے ساڈا ایمان ہے زبر زیر شک کرے انکار کرے ایمان نو خارج ہو جانا پاوے جس طبقے دا ہوئے جس عمر دا ہوئے قرآن دا ہر حکم بیان کرے کیوں قرآن آسمانی کتاب ہے کسی بندے دی لکھی نہیں خالق دا کلام ہے اینو بیان کرے
بیان کرنے چ ڈنڈی نہ مارے. جو حق قرآن بیان کیتا ہے اے دسے، اے بندا ہے چوتھا حق. کتنا؟ چوتھا. گنو چا. پہلا کیڑا ہے؟ دوسرا زندہ باد. تیسرا، چوتھا حق بیان. ہن باپ ہے اون دے حق اللہ بنایا نہ اولاد تے. 4 پتر ہیں، ایک جڑا پورے کر دے، دوسرے 3 نہیں کر دے. پانی نہ شروع کرو اوتنے تائیں پیوائندہ تو اونج گھٹ جاس پائرو. ہاں نالے انہاں دی سور نہیں رانی. او ساکنا مائندے، او ساکنا شبو مائندے، او ساکنا نبو مائندے، او ساکنا بشیرے اور اللہ، او ساکنا خبیرے اور اللہ ایویں قرات پائے جا. چل ٹور یا تقریر مکسی باوے مو ڈرم دے ڈرم پیوا دے. تے میرا پسینہ دور پیا لگدا نا. تو ہوا اللہ سونا چلائی ہوئی سونا. جتھے کوئی بندہ بیٹھا صحیح بیٹھا، تانگ کو نہیں. میں ویکھ کے بیٹھا ماحول. ہاں تواڈے متھاں تے کوئی پسینہ نہیں. ٹھیک بیٹھا، اللہ راضی ہو. باپ دا حق پورا ایک بیٹا کردا ہے، 3 نہیں کردے. تو دس باپ راضی زیادہ کدے تے ہونا ہے؟ برادری چ باسی تے اون دی تعریف، بیلیاں چ باسی اون دی تعریف. جدوں جائیداد ونڈی سی تے آپ دا حصہ اون نو دے سی، رلے راسی بے تیرے کول راسا، کھانا پینا تیرے نال، دھین ہیں کر کر تعریفاں نہ. باپ راضی تے انج پتر تے مہربان ہویا کھڑا. رلے بھی ہوندے، رلا کھلا ہے، رقبے والا حصہ بھی دتی کھلا ہے، مکان والا بھی دتا کھلا ہے، رہ بھی تیرے، راشا بھی تیرے کول، بادشاہ بھی. جے باپ دا حق پورا ہوئے تے راضی ہو تے رنگی کھڑا ہے. تے جس جیڑا قرآن دے حق پورے کرے تے قرآن نہیں رنگنا. کنہاں نو رنگا قرآن؟ سید مہر علی نے. حق پورے سید مہر علی کیتے. رب سونے رنگ قرآن رنگ دیتا ہے. آج روئے زمین تے سید مہر علی دے نعرے پہ وئی. پاک پتن دے بابا فرید جو حق اللہ دے قرآن دے پورے کیتن، اج قسم خدا دی روئے زمین تے فرید ہے. چوتھا حق بیان کرنا قرآن دے. 1-2 مسئلے قرآن دے میں بیان کرنا کر دیں. قرآن آسمانی کتاب، کسے نعوذ باللہ انسان دی لکھی، رب دا کلام. مسئلے قرآن دن کراں بیان. تے قرآن سن کے جیڑا مرے تے اوکھا ہوئے تے این کٹیٹیاں این کبڑی وے مولوی تے قرآن او پڑھدا بیٹھے تے مولوی تے کبڑیندا بیٹھا. علی مسلمان پڑھا قرآن. قرآن دا جو حق کی چوتھا بیان کراں کرسا موقع دے مطابق جو ضرورت. پڑھا قرآن. سنتا جا عمل اللہ دے سے. اللہ زونے دا قرآن بول رہا ہے پردے دے بارے. میں مولا سونے دا کلام پڑھنا، جڑے حافظ بیٹھے نو نا جناب میرے نال بولنا ہے بھئی صحیح پڑھیا ہوئے. اللہ دا قرآن آیا پردے دے واسطے بی بی دے اوتے جناب پردہ رکھیا ہوئے. ان دی عزت مسلمان دی سلام دی رب سونے قرآن دے اندر بیان کیتی. پردہ زبان دے اوتے اللہ سونے قید لائی، ان دی اکھ تے پابندی لائی، ان دے بولن تے پابندی، دے پیر تے پابندی، دے ٹرن پھرن تے اللہ پابندی لائی. پردے دا انج اللہ سونے بیان کیتا یا ایھا النبی قل ازواجک وبناتك ونساء المؤمنين يضنين عليهن من جلابيبهن. اے مولا سونے دا کلام ہے جس تینوں تے مینوں پیدا کیتا ہے، تخلیق کیتا ہے، خلقنات دھرتی وسائی بنائی، اس مولا سونے دا کلام ہے. اللہ سونے فرمایا اے نبی اپنی ازواج پاک نو پردے دا حکم دیو، بیٹیاں نو پردے دا حکم دیو. ونساء المؤمنین
تمام مومنا دیاں عورتاں نو پردے دا حکم دے ہوئے واجب پڑھ لو ترجمہ چاہتا ٹی وی والا نہ سنے ترجمہ وہی تو شارٹ کٹ ہو جانا وہ پڑھتے نے میں تینوں چیلنج دیتے جانا وہ بیان جڑا قرآن کیتا ہے ٹی وی والے جتنے ملا کھلوتے نہیں حکومت تو پیسہ تے باہر لائے کے تے ڈیڈ تے ڈڈان تے کوٹھیاں پائی بیٹھے طریقہ میں دسنا 5 منٹ قرآن بیان کریں چینل بند نہ ہوئے ساڑھے مولوی بند ہو جائے ایسا ڈرامہ کافر تے آتا جڑا قرآن ماں تے نشانی لا دینا وہ پڑھ میں امریکہ پڑھ دینا پیسے دینا پڑھ تے جی او جی میں رب اتارا ہے جی میں حکمن او پڑھے گا تے او نہیں پڑھن دیندا تا انہاں نو لکھا ملدا ہے عرب وچ ملا پہنا جب جتھے بھی ہیں خطبہ خطیب حکومت اوقافی ملا پہنے انہوں نے قرآن دی نشانیاں ملدی ہیں ٹی وی والوں نے قرآن دی نشانی ملتی ہے یہ والا آیت پڑھو یہ نہ پڑھو یہ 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 پڑھو یہ نہ پڑھو کیوں ہو سکتا ہے یہ نہ پڑھو یہ نہ پڑھو کیوں اے پڑھو تے آیت نہ پڑھو اے کیوں نہ پڑھیے اے قرآن نہیں اے خدا دا کلام نہیں وہ آدن پردے دیا نہ پڑھو غیرت دیا نہ پڑھو جتنا قرآن کافر نال دشمنی دسدا نہ پڑھو جتنا قرآن فرماتا کافر دے مگر نہ چل شدید نفرت رکھ وہ آیت نہ پڑھو کیوں نہ پڑھیے چلی کیا پڑھیں امن پھیلاؤ محبت بانٹو سب کو نال لے کر چلو یہ کرو وہ کرو ایسا درس دو اتام اللہ سویرے ٹی وی تے لگے بیٹھو اسلام اخوت کا مذہب ہے بھائی چارے کا مذہب ہے اسلام محبت کا مذہب ہے سب کے ساتھ چلو مل کر چلو جفیں پا کر چلو تو 24 گھنٹے ملا لگا پیا پتہ نہیں جاگ دے بیٹھے ہو اوتے کافر پیسہ پیا دیندا جیڑا میں قرآن پڑھتا ہوں تو مسلمان رتا لال ہو جا تو رتا ہو جا سے میں قرآن پڑھا رب العالمین فرمایا حبیب و نساء المؤمنین تمام مومنہ دی عورتاں پردہ کرن پردے دا حکم آیا ایدی شرع دے اندر تفسیر دے اندر حضرت سیدنا عباس پاک رسول اللہ دے چاچا پاک انہوں نے پوچھا گیا حضور پردے دا حکم کی ہے کیویں بیویاں پردہ کرنا عباس پاک سرکار دے کول چادر مبارک سی بہت بڑی آپ چادر حدیث پاک چادر مبارک لائے کے اپنے سر مبارک تے کیتی پورا سر کجیا چہرہ ڈھانپ لیا پورا جسم پیر مکمل پورا تمام جسم کج گیا وہ ایک اندے قریب تو نکا جیا سراغ کیتا تک نگاہ جاوے بالکل باریک ایویں نال کڈ کے پورے جسم تے چادر تھوڑا جیا سراغ اک تو کڈ کے فرمایا صحابہ پردے دا اے حکم بی بی انج کرے جی قرآن نبی دی حدیث نبی پاک دے چاچا دا بیان پردے دے بارے کہ سر تو پیراں تک کجے آنکھ دے قریب ایک آنکھ تو اٹھا جا بیلی میرے اٹھ گو تے تھوڑا جے میں کڈے یہ پردہ ہن میں جناب نو پوچھنا یہ حکم کتھے حافظ کتے بیٹھے حافظ کتے بیٹھے تراویاں پڑھاون والے ایک کی کوئی نہیں سپارہ بابی تواڈے امام مسجد صاحب دس بابی سپارہ پورا قرآن ایویں صحیح ہے کوئی لفظ اگا پیچھے ترجمہ ایویں تواڈی مسجد قرآن پہ ترجمہ اٹھا دے پڑھو ایویں ہن حکم قرآن تے پردہ اسلام وچ فرض تو بعد درجہ پردے دے واجب دے پردہ واجب ہے
تمام عورتوں تے، حاکم دی عورت تے، وزیر مشیر، مولوی پیر، چھوٹا وڈا جٹ، داتریاں چاہتے پٹھے وڈن والا، موچی جتیاں گڈ، کوئی ہے مومن مسلمان، انہاں دیاں عورتاں تے گھر والی ہے، بہنیں، بیٹیے، اماں، پردہ واجب تے انجے پورا جسم نپیا ہوئے، غیر نہ ویکھے، یغضضن من ابصارہن یغضوا من ابصارہم، اللہ فرما مردو اپنی نگاہاں تھلے رکھو، بیبیو تساں بھی تھلے رکھو، تساں غیر مرداں نو نہ ویکھو، غیر مرد تانوں نہ ویکھن۔ ہن اے دا فائدہ دساں رب دے قرآن دے حکم دا۔ اساں جڑے ذلیل ہوئے پے مار کھاندے پے ہر پاسو جدے بتھاڑ کرنے بوتھے تے مرندے، مڑ پچھاں ادھے جانے تے او مرندے، کھٹی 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 تے ذلیل ہوئے قدم خدا دی، کوٹھی بن گئی، پیسہ آ گیا، پر ذلت مقدر بن گئی، جڑے داغ لگن قیامت تک نہیں دھوپ سکتے۔ تو کتھے بیٹھا؟ ہن این دا نفع نقصان دساں، پردے دا فائدہ دسنا، غیر عورت غیر مرد نو نہ ویکھے، غیر مرد غیر عورت ول نہ ویکھے، این دا بھی نفع دسے ساں، مڑ ویکھن دا نقصان دسے ساں، بے پردگی دا نقصان دسے ساں۔ اسلام حق چ، اسلام فائدے چ، کفر مخالفت چ، دشمنی چ، اور ساڈے نقصان چ۔ کراں بیان؟ چلی دنیا انگریزاں دی تعریفاں پہ ہوندیاں، جی فلاں ملک کے انگریز تو ایسے ہیں ایسے ہیں ایسے ہیں۔ تاج قسم خدا دی نویں جنریشن پاکستان دی فلم ہی نہیں ویکھدے، نہ انڈیا دی ویکھ، باہر دی ویکھ، جی ہاں باہر دی کارڈ بھرا دیں دن گھاری، تم بھی یہ فیض لو، تم بھی دیکھو۔ تاج 7 سال دی بچی نال بدکاری ہو، اخباراں پڑھ، سکا باپ بدکاری کر، تو کتے بیٹھے؟ انگریز تیرا سجن ہے، تینوں کتھوں چکا تے کتے سٹ دیتا دی، تیرا ایمان برباد کر دیتا۔ حالی تو مولوی دے خلاف، مولوی ایسا مولوی ایسا یہ کہتا ہے، دب مرے قرآن مولوی نہیں کہتا، اللہ دا قرآن کہتا ہے۔ یہ جڑا پردہ دو کہ میں آکھا ہے، میں یہ کہتا ہوں پردہ کرو، قرآن فرما رہا پردہ کرو۔ اب بولے گا میں آکھا پردہ کرو، قرآن فرمایا میں سنایا ہے، بھئی آ قرآن ہے۔ بیبیاں اڑتے آ جاندی ہیں، تم نے کیسا مولوی بلا لیا، وہ پردہ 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 کرتا ہے، ہم کام نہ کریں، ہم بازار میں نہ جائیں، ہم کمائیں نہ، ہم کپڑے والے سے بات نہ کریں۔ یہ پتہ لگتا چوتھے دے لب دی نہیں آتا، لب دے بدے انہیں بات نہ کرے۔ یہ پتہ لگتا دارالمان گئی کھلی، ابھی بھی خدا دنا ہے گاربا۔ اناد پڑھن جان دینا، وہ مدینے چلنی ہاں، مدینے چوتھے دن پتہ لگتا اکاڑے چلنی ہاں، اکاڑے خوازوں جا بھی کیڑے پاسے پیٹ پیٹ کلوتے کلون دیا ہی نہیں۔ سانو جو پتہ رب جو انہوں نے روکا بے ڈکا ہے، میں قدم خدا دیتے کوئی وکیل بیٹھا، کوئی بیٹھا، کوئی منشی بیٹھا، کوئی مائی دلال اتنے بیٹھا ہے، میری گل دی تصدیق کرے۔ 95% جڑا کوٹ کچہری چلدا پیا کیس عورت دے، قتل ہویا تے عورت پیچھے، نسیے تھے عورت، بھرا بھرا نو مارا تھے عورت۔ ہن پچھلے دن 2-4 دن خبر آئی سکی بہن بھرا نو مار چھڑ، حالی بیٹھے ہو، مول بھی خراب ہے، مول بھی خراب ہے، مول بھی خراب ہے، مول بھی خراب ہے۔ یہ کافر دا جملہ ہے، کافر تینوں لایا۔ مجھ خراب ہے، مجھ خراب ہے، مجھ خراب ہے، جدو مجھ خراب تے دودھ خراب، جدو مول بھی خراب تے اسلام خراب۔ ایڈا بے وقوف بن گئے ہو، تو ذری تمیز نہیں، وہ کافر لانتی بولا کے جملے وہ دے نال ہاں جہاں ملا دیتی۔ ٹھیک ہے انہوں آخ مولوی، انہوں آخ کافر بھائی مانا، مولوی اگر غلطی ہے لیکن ساڈا قرآن ساڈا اسلام پر حق ہے، تو گربان پڑھ۔ انہوں نے مولوی بد کرداری آئی کھلے، ادھر کو غلطی آئی کھلے، اسلام دے خلاف کم آیا کھلا ہے، ادھر کو ظلم جبر تشدد آیا کھلا ہے، تے مولوی دے قصور ہے ساڈا اسلام چڑھ دے چن گو جدائی ایک سڑتا سا یہ یوسف میرے کو پوچھے جدائی وچ مت لے تینو دیدار کرن وچ مینوں نہیں پندے۔ توجہ نہیں فرمائی، توجہ فرما ذرا۔
پاک شہادت قتل ہوئے گا جے کر اس تلواروں پاک شہادت قتل ہوئے جے کر اس تلواروں صدا حیاتی جان محمد مرنا اے درد دادا درد درد نال جے مر جاوے بھاوے چار پائی تے مرے تاں وی شہادت باز توجہ ہے ہونا دن نا درد جگر ہوندا درد جڑا ہے نا یہ دل دا فعل ہے درد دل جگر چ نہیں ہوندا لیکن دل ہے بادشاہ جیڑا دکھ اینو لگدا ہے نا اے دے وزیراں مشیراں سارے عملے نوں لگدا تے جگر کھڑا ہے دے نال اے پھر بہت اثر اس وزیر تے سٹدا ہے ہائے لہذا اگر یہ کہیں کہ درد جگر کے واسطے انسان کو پیدا کیا تو بھی سچ ہے اور اگر کہو درد دل کے واسطے تب بھی سچ ہے ساڈا قلندر بولیا ساڈا اقبال فرماؤندا ہے آندا ایڈی وڈی دولت ہے کہ مینوں خدائی نہیں چنگی لگدی مینوں ساری خدائی ملے نا رب آکھے درد لے لا تے دے دینا میں آکھاں گا تو خود رکھ مینوں درد دی دولت دے آپ فرماندے نے خدائی اہتمام خوشی کو تر ہے خدائی اہتمام خوشی کو تر ہے خداوندہ خدائی درد سر ولیکن بندگی استغفر اللہ ولیکن بندگی استغفر اللہ یہ درد سر نہیں درد یا اللہ کریمہ میں ایک خدا ہونا ایک بندہ ہونا خدا ہونا بندہ ہونا آخر خدا ساری کائنات دا اہتمام سنبھال لے بندہ اہتمام خدائی دی بجائے اپنے دل دا درد سنبھال دے آندا یا مولا کریم میں خدائی لینا نہیں چاہتا میں درد بندگی چاہنا ہوں بندگی چاہنا ہوں بندہ بننا چاہنا ہوں کیوں اس واسطے کہ بندگی وہ اہتمام خوش کو تر ہے تے بندگی استغفر اللہ اے درد سر نہیں اے درد جگر ہے یا مولا مینوں بندگی دے جڑی درد جگر بن جاوے
انچاک خدائی بادشاہی بادشاہی اہتمام خشک و تر ہے. اگر حدیث سناوا پھر یہ مطلب سمجھ لو زیادہ آ جائے گا. سونا نبی فرماؤں ہے میرے کول جبریل امین آئے عرض کی تھی رب فرماؤں ہے محبوبہ بادشاہ نبی بننے یا بندہ نبی بننے. حدیث بخاری شریف کے اندر فرمایا رب فرماؤں ہے حبیبا بادشاہ نبی بننے یا بندہ نبی بننے. میں سوچن لگا جبریل فرماندے نے اے بندگی والا پاس. سونے نبی نے بندہ نبی بننا پسند فرمایا. پروردگار نے آخیا محبوبہ جے بندہ بننا پسند فرمائے اسا بادشاہاں نو تیرا بندہ بنا. خدائی خوشی کو تر ہے خدا بندہ خدائی تر سر ولیکن بندگی استغفر یہ درد سر نہیں درد جگر جدو یہ درد جگر بندگی یا مولا اور سانو بندگی دے دے ساڈے نبی بندہ بننا پسند فرمائے تاکہ درد جگر مل جائے. توجہ نہیں فرمائی امت کو سبق دیتا اور درد جگر ہی پسند کرے آج. ادھر ویخ مولا روم دی مثنوی شریف جو گل کرنا توجہ ہے ذرا. مثنوی رومی کے اندر مولا روم سرکار لکھتے ہیں یہ وہی رومی ہے اقبال فرماؤں جہاں بارے علاج آتش رومی کے سوز میں ہے تیرا. علاج آتش رومی کے سوز میں ہے تیرا. تیری خیرت پہ ہے غالب فلکیوں کا فسون. آپ پر لکھ لینے ایک بندہ سی اللہ دا بندہ. توجہ سیدھا سادہ بندہ اللہ دو راتی اٹھ کے مولا تعالی نو یاد کردا جاخدا اللہ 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 ذکر. رات لنگدی ہے شیطان آ گیا آندا کیسی عجیب گل ہے اللہ اللہ کہی جانا اللہ اللہ کہی جانا کی لبنا انہوں لبیک آنکھ انہوں آنکھ لبیک میں حاضر اللہ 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 کی آنا تو اللہ اللہ کہی جانا انہیں تے کبھی تینوں نہیں آکھیا اے میرے بندے تو اللہ اللہ کہی جانا لبیک آنکھ اس راز پاکوں یا اللہ میں لبیک میں حاضر میں حاضر. شیطان نے خیال پایا اللہ دا بندہ رک گیا یار باقی ہو سکتا ہے میں غلطی لگا ہوں. مایوس ہو کے درد سو گیا ہے تے درد وصال دا ذریعہ بنتا. حضرت خضر علیہ السلام آ گیا فرماؤں نے بیلیا اٹھ کیوں مایوس ہوتا ہے کیوں مایوس ہو کے ستا ہے. میں نے رب وحدہ لا شریک فرمایا جا میرا بندہ درد نال سو گیا اینو جا کے تسلی دے تیرا اللہ اللہ آکھنا اے ہوئی لبیک آکھنا ہے. کیوں اس واسطے جب تو مینوں یاد کرنا ہے مینوں بڑا ہی
پسند لگنا ہے وہ تیرے آخرا تے جتنے جب تو اللہ اللہ کر رہے میں رب کہنا لگتا ہے توجہ ہے اے بندیا تو آنا اللہ اللہ میں رب کہنا لبیک شیطان تینوں ایویں گمراہ پہ کردا سی تینوں اینا نہیں پتا اگر تیرے ذکر دی قدر میرے کول نہ ہوندی اساں تینوں ذکر دینا ہی نہیں سی تینوں پتہ ہی نہیں اساں یاد اپنی اونوں ہی دینے جدے اساں فضل و کرم کرنا ہوگا اصل درد تیرے والے پاسے نہیں اصل محبت مینوں ہے میں اپنی محبت کی وجہ نال تینوں جگانا تینوں درد دینا وا تاکہ اس درد کے اندر تو مینوں پھر مل جاؤ پہلو ملیا سے اوے مل جاوے توجہ ذرا یہ درد جس سینے میں آ جاندے مہینہ سونے صدیق اکبر دا یہ درد دا شاہ صدیق اکبر عجیب درد دا شاہ سونے نبی فرمایا ابو بکر بہتیاں نمازاں زکاتاں عبادتاں دی وجہ نال تواڈے تو اگے نہیں نکلیا اے دے دل دے اندر رب نے ایک شے رکھ دتی ہے جس دی وجہ نال سب تو اگے نکل گیا ہے اے ہوئی درد دی دولت جویں جویں وددی ہے اوویں اوویں ایمان ترقی پاوندا ہے سونے نبی تا فرمایا اگر ایمان ابو بکر نو جگ دے ایمان نال ایمان ابو بکر دے ود جانا ہے کیونکہ درد چوکھا مستدرک حاکم کے اندر حدیث پڑھی ہے روایت پڑھی ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے سینہ مبارک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وصال شریف تو بعد جب جدائی آئی ہے فراق آیا ہے سینہ ابو بکر دا درد نال بھر گیا سی ان درد اٹھیا ہے ابو بکر دا جگر پگھلدا رہا ہے اخیر موت واقع ہو گئی توجہ نہیں فرمائی نے سلطان باہو پیارے نے ایک بڑی انوکھی گل کی تھی پنجابی دے لفظ نے آپ ہی سمجھ جاؤ آپ فرماندے نے دودھ تے دہی دودھ تے دہی ہری کوئی رڑکے رڑکے پر عاشق بھا رڑکیں دے تن چٹورا من مدانی جڈورا چٹورا من مدانی
پانی پیندے نام فقیر بنا دا جڑے ہڈوں مکھن کڈھے مصیبت دکھ غم یہ درد نو ترقی دیندے نے تا کر کے درد والے دا دکھ عاشقاں دا دکھ درد مصیبتاں گلے دا تویز بن جاندیاں تے جویں جویں انہیں صبر کرنا ہے صبر اللہ تبارک و تعالی او دے درد نو ہور ترقی دے الصبر مفتاح الفرج صبر جڑا ہے کشادگی دا دروازہ ہے سوکھ دا دروازہ ہے رحمت دی کنجی توجہ نہیں فرمائی نے ہائے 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 ادھر ویکھ سجنا ہن درد دی دولت فراق تو پیدا ہوئی اس نال ہی حضرت انسان ترقی کردا ہے کیوں تن پھسیا سی تے جدائی ملی پھر فراق تے جدائی تو درد بنیا درد دا کی کم ہے توجہ درد دا کم ہے جیوندیاں مار دینا کیونکہ جدو مائی نو اپنے پتر دی یاد ستاندی ہے ہر پاسوں ذہن دل دماغ فارغ ہو جاندہ ہے نہ مال ڈنگر دی رہندی نہ خیش قبیلے دی رہندی اس حد تک بال اوقات اپنے بیٹے دی یاد محبت گم ہو جاندے نے پتہ نہیں رہندا سجیوں کی ہو رہا ہے کھبیوں کی ہو رہا ہے بابے فرید سرکار دا پتر فوت ہویا ہے عرض کی تھی حضور بچہ فوت ہو گیا ہے آپ نے فرمایا جاؤ دفنا دو فرید دے کول بچیاں دی کوئی تھان نہیں ہر پاسوں جدو کٹیا گیا ہے توجہ ہر پاسوں عشق تے درد دا کم میں کٹ لینا تاکہ انہوں لبا جدو یہ کٹیا جاندے پورا اپنے آپ نو کٹ لیندے پھر جڑے حال پہلوں سی یعنی روح کلی سی تن چ نہیں سی آئی تے وصال سی جدو جیوندیاں عاشق درد والے صدیق اکبر وانگو باہو سلطان وانگو میاں شیر ربانی وانگو اپنے آپ تن تو کٹ لیندے نے جدا کر لیندے نے ہن جیوندیاں ہی مر گیا ہے تواڈے سامنے روحوں دی تن وچ
جے حقیقت ویکھے تے اس یار دے کول لیکن ہے ذرا کم لمحہ ہے. کہ تلاش کرنا ہے، شوق طلب اٹھنا ہے، شوق وصال تو شوق طلب تو طلب اٹھنی، طلب اٹھے گی تے راہ دے چلنا ہے. والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا، جڑے ساڈے راہ وچ جڑے ساڈے واسطے محنت کردے نے اساں انہاں دے اپنے رستے کھول دینے ہاں، انہاں راہ تھانی وہ پہنچ جان گے، وصال دی دولت نصیب ہو جائے گی. یہ ہوئی مطلب ہے. پھر جڑا مولا علی تو کسے پوچھا جب خدا نو سجدہ کر دے جے کسے خدا نو سجدہ کر دے دیکھیا بھی ہے جے آپ نے فرمایا جنہ چیر میں رب نو ویکھا نہ میں سجدہ نہیں کردا. وہ مطلب یہ ہوئی ہے کہ علی اپنی روح نو اس مقام پر ضرور لے گیا ہے جب وہ سجدہ کرنا وا میں رب کے تصور چ گم ہونا. توجہ ہے. شریعت پاک وہ بزرگ مثال دیتی ہے نا کہ دودھ جڑا